مسواک کریں جے وضو کرن دے بعد اگر ڈندے وچوں خون بھی نکل آوے وضو نہیں ٹوٹدا، خون نکلن نال وضو نہیں ٹوٹدا، یاد رکھے کلی بندہ کر گنے اگر کوئی اتنا، لیکن شروع ہے جڑا مسواک شروع کرے سی تے ٹوتھ پیسٹ دا عادی بنیا ودا ہو سی، اوکوں دو چار دن ہارا تو مسواک جدہ ہی کرے سی خون نکل سی، جراثیم مردن ختم تھیندن۔ یہ جڑا ٹوتھ پیسٹ ہے نا یہ تے انگریزیں دی سازش ہے، جتنی سمیل ٹوتھ پیسٹ ہے شاید کہیں چیز چوے تو نسوار کے زیادہ بو ہے دے دنیا دے کہیں شاید نشے اتنا سمیل نہیں جیڑی این ٹوتھ پیسٹ ہے تو آپ کو شاید اندازہ ہی نہیں، اور جتنا توارے سارے دندیں تے ہڑوں کو تباہ کرنے دا ذریعہ ٹوتھ پیسٹ ہے، دنیا دی بھی کوئی چیز کہنی یہ مار کے دے ہنو جواب دیتی ودن کھندا تے شروع کے نے کشے کہنا غریب آشودہ وصلے نال گزارا کیتے سی، ٹوتھ پیسٹ ان دے ہنو دی دشمن بن گئی ہے، اور ٹوتھ پیسٹ ایسی بیماری ہے آج لائی وے اگر کال نہیں وے لائی تو کہیں دے کٹھے بہن جو گے کہنے وے ہوں دے تو ساں یہ ڈیلی مارنی بندی ہے، یہ ڈیلی پتہ نہیں کیڑے کیڑے کیمیکل کیڑے کیڑے جراثیم حرام جانوریں کو دیاں چربیاں پگھلا کے اندے اندر پا کے مسلمانے کو دینن بھی چلو بھئی صفائی کرو، ڈاندتے چمک گئے لیکن انہیں دیاں بنیاداں ڈندے دیاں کھوکھلیاں تھی ویجاں، ڈاندے چمک ویندن لیکن نبی پاک دی سنت تے عمل نہیں دینا، اللہ راضی نہیں دینا۔ ہیں مسلمان نمازی بھی ہیں وضو بھی کریں، مسواک رکھو، زیتون دا مسواک رکھو، اور سب تو بہترین مسواک ہے تازی سویر نال ککر دی مسواک کٹو، واک بھی کرو تے مسواک بھی کرو، اور مسواک دا طریقہ کیا ہے نبی دی سنت تو ثابت ہے، صحابی رسول دے اللہ دے پیغمبر مسواک کرنا تے این انداز نال کرنے ہیں، آپ جڑے ویلے مسواک کرنے ہونے نا تے آپ دے منہ مبارک وچو آ دی آواز اندی آئی وَهُوَ يَقُولُ اللہ دے نبی مسواک کو سانگے چ گھنوے ہیں گلے تک گھنوے ہیں، جیڑا جیڑا کھاون پیون دا مٹیریل گلے چ لگا پیا ہوندا او کو آپ باہر کڈ دے ہیں، دی آواز ہوندی ہے جیڑا مسواک دا حصہ آپ نرم کرنا اون نرم کرنا والا مسواک دا جڑا آرک ہونا او آرک آپ پیونے اندروں میدے دی اصلاح دا ذریعہ بندا، اگر ککر دا مسواک تو سان سویر نال کرن دی عادت چا بناؤ تے جڑی ککر دی چھل ہے او بھی لگی پئی ہوئے، اصل تے یا چھل فائدہ دینی ہے، این چھل کو بندہ چوسیں دا راوے، این چھل دا جڑا جوس تے ار کے بندہ میدے دو بھیجیں نہ راوے، مسواک کرن دی عادت رکھن والا بندہ کریں میدے دا مریض نہیں بندا، مسواک دی عادت رکھن والا بندہ کریں اپنے منہ وچوں سمیل نہیں آ سکدی، ہر ویلے بندے دے دند بھی ٹھیک، ہنو بھی ٹھیک تے چہرہ بھی ٹھیک۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے اگر مشقت نہ ہوئے میں ہر وضو دے نال مسواک کو لازمی قرار دے اگر میری امت واسطے بھاری نہ ہوئے ہر نماز دے نال میں مسواک کو لازمی قرار دے اللہ دے نبی فرمائے